زندگی تینوں بھرا سمجھیا ہے، پتریر نہیں سمجھیا۔ توں کی اے ڈریندا گھتی اے مینوں؟ تیار ہو جا۔ وگا۔ ابا، اسی صرف پٹھے گھتن جوگے نہیں سے، اسی بڑا کجھ کر لینے آں۔ میں تاں ہن تائیں کجھ نہیں ویکھیا بھئی تساں میرا بھرا، حوصلہ کر، آ ویہدا پیا میرا پیو۔ بلدی دے اُتے مڑ نہ تیل سٹ۔ سانوں انہاں چیزاں دا پتہ ہے، اسی بال کائی نہیں آں، لیکن جدوں رب موقع دیسی، گل ادن بنسی۔ ہن تتے تا توں ساریاں دی نہ رڑی کڈھا۔ او توں تاں پتریراں دا پٹھو ہی رہنا ساری عمر۔ اے ساڈے ٹبر نا جڑاں کڈھ چھڈیاں، جڑاں کڈھ۔ ایڈی گل نہیں ہوندی جیڈی انہاں ہل ہل گھتی ہوئی ہے۔ میں تاں ایویں ڈرائی رکھدا۔ میں ڈران والا بندہ کوئی نہیں۔ جے اوہناں پہل کر لئی ہے نا، تے ہو گیا نا، تے ہن او ہو جانے، آپے مکدی رہسی گی۔ پولیس وی اگے بندیاں نہیں پھدی۔ اوتھے کوئی جیل وچ قبراں بنیاں ہوئیاں نو۔ چگل ملک۔ ہائے، ہائے مر گئے۔ آ آندے پئے نیں، تے او بندوق لئی آندے نیں۔ ہن تینوں فیر ماروں نو۔ اج پانی نوں کی ہویا کھوتا؟ چاچا پریمی ہے، یا تیرا سالا ہے۔ ہاں۔ او قتل ہو گئے۔ ہیں؟ ہاں۔ او کیہڑی جا تے پیا؟ آ ایہہ نہیں کسی سڑک والی۔ چنگا ہویا ہے۔ بھتریے تاں میرے ہن، بھرا اوہ جیہڑا مر گیا۔ چلو اے بھئی اے تیلی لا چھوڑی اے، اے لگے جاسن، جیہڑی جائیداد ہے نا، او میرے پتراں دے کم آوسے۔ چلو میں مر وی گیوم، تاں کوئی پتراں دا تاں فائدہ سوچ کے مراں نا۔ او میری بہن، گل سنے نا، کدھر جاؤں ہے؟ اچھا، کم جاؤں میں۔ خیری خیری ہاں؟ ہاں، خیری ہے۔ کی تینوں دساں، میں تاں گل کرن لگے شرم آندی ہے۔ او کیہی گل ہے، دس تے۔ تیرا بھرا وی قتل ہو گیا۔ ہاں۔ میرا بھرا وی قتل ہو گیا۔ او تیری گل صحیح ہے۔ سارا ڈاؤٹ اساں پریمی تے پائی رکھیا۔